جميلا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون۔ سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے اللہ دے قرآن وچوں اے بات سماعت فرمائی کہ اس دنیا دے اوپر اگر سرکش ترین قوم ہے، باغی ترین قوم ہے تے او یہودیاں دی قوم ہے، اور اس بات وچ کوئی شک و شبہ نہیں کہ جتنے کو انعامات اللہ نے بنی اسرائیل تے فرمائے نے شاید ہی کسے اور قوم تے کیتے ہون، لیکن جتنا کو بنی اسرائیل نے اللہ دی نشکری اور بغاوت اور سرکشی کیتی ہے کسے دوسری قوم نے شاید ہی کیتی ہوئے۔ اللہ نے انہاں تے من سلوہ اتاریا، انہاں نے نشکری کیتی، رب نے انہاں دے سائے واسطے آسمان تے بدل بھیج دیتے، انہاں پھر بھی نشکری کیتی۔ اللہ نے فرعون تو نجات عطا فرمائی اور دریائے نیل تو بھی رب نے انہاں نو نجات عطا فرمائی۔ انہاں واسطے دریائے نیل وچ رب نے 12 رستے خشک بنا دیتے، پانیاں نو روک کے انہاں نو درمیان وچوں گزار کے اسے دریا وچ فرعون تے آل فرعون نو غرق کر دیتا۔ اور انہاں دی نشکری دا عالم اے ہے، اے دریا پار کر کے جدوں اگے گئے کسے قوم نو انہاں نے بتاں دی پوجا کردیاں دیکھیا تے کہن لگے موسیٰ آ دیکھنا کتنا خوبصورت منظر ہے، سامنے رب رکھ کے پوج دے نے پہ، سانو بھی اے دے نال دا خدا بنا دے، اسی بھی پوجیے۔
یعنی فرعون کو نجات پا کے دریاواں چوں خشکیاں دے رستے بنوا کے نکل کے بھی انہاں نے شرک وال ہی توجہ کی تھی۔ اور پھر جدو موسیٰ علیہ السلام تورات لین واسطے کوہ طور تے گئے، انہاں پچھوں بچڑا سونے دا بنا کے انہوں پوجنا شروع کر دیتا، اور ایدی سزا دے اندر ہزاراں بنی اسرائیلی یہودی قتل کر دیتے گئے۔ دسنا یہ مقصود ہے ایک ایسی سرکش اور باغی قوم ہے جدی تاریخ وچ ہے تے بغاوت ہی بغاوت ہے، سرکشی ہی سرکشی، اور اج تک یہ قوم اپنیاں سرکشیاں اور بغاوتاں تے کھڑی ہے۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بھی اینا بھرپور مخالفت کی تھی، دین اسلام دی مخالفت کی تھی، آپ دے قتل دے پروگرام بنائے، آپ علیہ السلام نو نقصان پہنچان وچ کدی بھی اینا کسر نہیں چھڑی۔ اے ایسی قوم باغی اور سرکش قوم یہودیاں دی قوم ہے۔ اور میں اے پچھلے جمعے اشارتاً بات کی تھی کہ ایک دجال آنے قرب قیامت دیاں نشانیاں چو ایک نشانی ہے کہ دجال دا ظہور ہوئے گا، اور اس دجال دے پیروکار بھی ہونگے تے اے یہودی ہی ہونگے، اینا یہودیاں ہی انہوں اپنا خدا مننے، اپنا رب مننے، اور او دے پیروکار بن کے اینا لوگاں دے ظلم و ستم ڈھانے نے، لوگاں نو قتل کرنے، اور اے ساریاں باتاں میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے احادیث وچ بیان فرما دیتی ہیں کہ آپ دی حدیث وچ شک کوئی نہیں، شبہ کوئی نہیں۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے دجال دے تذکرے فرمائے نے، آپ نے تذکرہ کر دیا ہویا آکھے لوگوں، ہر نبی نے دجال دے فتنے تو اپنی قوم نو ڈرائے ہے، لیکن جس طرح میں دجال دے متعلق توانو وضاحت نال دس رہے ہیں، کسے نبی نہیں دسیا۔ ہر نبی نے ڈرایا ضرور ہے پر وضاحتاں نہیں کی تھیاں، اور چونکہ تسی آخری امت ہو تو آڈے وچوں ہی انہیں ظاہر ہونے، اس واسطے میں توانو او دیاں علامتاں دسنا، او دیاں نشانیاں دسنا، او دے متعلق میں توانو وضاحتاں دسنا، تاکہ تسی او دے شر کو لو بچ سکو۔ اور اے دجال بہت بڑا فتنہ ہے، کتنا کو بڑا فتنہ ہے کہ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں بھی نماز پڑھ دے تے آپ نماز وچ رب کو دعا کر دے، اور میرے پیغمبر نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ دعا سکھلائی، اور سیدنا ابو بکر صدیق اس دعا دے بیان کرنے والے راوی وہ بیان کر دینے کہ نبی علیہ السلام نے دعا میں نے سکھائی، تشہد دے اندر میرے پیغمبر دعا پڑھیا کر دے سن، اللہ مینوں اور توانوں بھی یہ دعاواں یاد کر کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور یاد رکھو دعاواں دا بہت عمل دخل ہے فتنیاں تو بچن واسطے۔ میرے پیغمبر علیہ السلام دعا کر دے تشہد دی حالت دے اندر، جدو اتحیات پڑھ دے، درود پڑھن تو بعد میرے نبی دعا کر دے، اللہم انی اعوذ بک من عذاب القبر وَأَعُوذُ بِكَ مِنْ عَذَابِ جَهَنَّمَ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ وَأَعُوذُ بِكَ مِنْ فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اللہم انی اعوذ بِكَ مِنَ الْمَأْثَمِ وَالْمَغْرَمِ۔ ایدہ ترجمہ بھی سماعت فرما لو،
تے کوشش کرو ہر بندہ اس دعا نو یاد کرے اور اس دعا نو ہر بندہ ہر نماز دے اندر پڑھے. اپنے بچیاں نو اے نماز یاد کرواؤ. اگر تسی اپنے بچیاں نو اے دعاواں یاد کروا کے انہاں نو دجال دے فتنے تو بچا سکو, انہاں نو عذاب جہنم تو بچا سکو, انہاں نو قبر دے عذاب تو بچا سکو, اے تواڈا بہت بڑھیا بہت عظیم تحفہ ہوئے گا اولاد دے حق دے اندر. اور اگر تسی اپنی اولاد نو فتنہ دجال تو نہ بچا سکو, فتنہ قبر تو نہ بچا سکو, عذاب جہنم تو نہ بچا سکو, تے تواڈیاں محبتاں دا کوئی فائدہ نہیں. بیکار نے ایسیاں محبتاں جیڑیاں اولاد نو عذاب جہنم تو نہ بچا سکن, عذاب قبر تو نہ بچا سکن, فتنہ دجال تو نہ بچا سکن. میرے پیغمبر ہر نماز وچ دعا کریا کردے سن, اللہم انی اعوذ بک من عذاب القبر. عرش والیا میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے کولوں پناہ منگنا وا, اللہ تیری پناہ منگنا کہ مینوں عذاب قبر کولوں محفوظ فرما. اللہ قبر دے عذاب وچ مینوں مبتلا نہ کری. واعوذ بک من عذاب جہنم, اللہ میں محمد تیری پناہ منگنا وا, اللہ مینوں اپنے رحمت دے نال جہنم دے عذاب کولوں محفوظ فرما. واعوذ بک من فتنۃ المسیح الدجال, عرش والیا مینوں دجال دے فتنے دے شر کولوں بھی محفوظ فرما. میں تیری پناہ دے اندر آنا چاہنا, اللہ مینوں دجال دے فتنے کولوں بھی بچا. واعوذ بک من فتنۃ المحیا والممات, اللہ مینوں زندگی تے موت دے فتنے کولوں بھی محفوظ فرما. اللہم انی اعوذ بک من المأثم والمغرم, اللہ مینوں گناہاں کولوں بھی اپنی پناہ وچ لے لے. اللہ مینوں تاوان کولوں بھی اپنی پناہ وچ لے لے. اللہ مینوں تاوان کولوں بھی محفوظ فرما, اللہ مینوں گناہاں تو بھی محفوظ فرما. اے دعا میرے پیغمبر علیہ السلام ہر نماز وچ کریا کردے سن. اور میں تانوں ایک گل پوچھنا چاہنا, میں حدیث دے اندر پڑھیا ہے دجال دے فتنے تو وہی بندہ بچ سکے گا جدا ایمان بڑا مضبوط ہوئے گا, جدا ایمان بڑا کامل ہوئے گا. جتنا ایمان مضبوط ہوئے گا اتنا ہی دجال دے مقابلوں بندہ کھڑا ہو سکے گا. اور میں تواڈے کولوں سوال کرنا, میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالوں ود کے کسے بندے دا ایمان ہو سکتا ہے؟ آپ دے ایمان نالوں زیادہ مضبوط ایمان کدا ہو سکتا ہے؟ حالانکہ میرے پیغمبر دا ایمان سارے ایمان والیاں تو زیادہ, میرے نبی دا ایمان سب تو زیادہ مضبوط, میرے پیغمبر میں تقوی سب تو زیادہ, میرے پیغمبر علیہ السلام میں استقامت سب تو زیادہ. پھر بھی میرا نبی رب کو دعا کر رہا ہے, اللہ تو منو عذاب قبر تو بچا, تو منو عذاب جہنم تو بچا, تو منو فتنہ دجال تو بچا. اور میرے نبی نے دسیا ہے وے اپنے ایمان دے اتے ناز نہ کرنا, اپنے اسلام اتے ناز نہ کرنا, اپنے تقوی تے ناز نہ کرنا. اس ایمان وچ استقامت بھی دینی ہے, رب نے دینی ہے. اور ایمان دی بدولت اگر دجال دے فتنے کو بچانا تے عرش والے رب نہیں بچانا. اس واسطے رب کو دعا کرو, اللہ کو پناہ منگو, نالے تے کوشش بھی کرو جیڑی پیغمبر علیہ السلام نے دسی ہے, جیڑی رہنمائی میرے نبی نے کیتی ہے, نالے اللہ کو دعا کرو, دعا بھی کرو کوشش بھی کرو. اور کوشش کی دسی ہے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے. آپ علیہ السلام نے ذرا دجال دے والے نال جیڑیاں باتاں دسیاں نے نا, میں تواڈے گوش گزار کرنا چاہنا. میں اے مضمون دا انتخاب اس واسطے کیتا ہے, حالات اس وقت دنیا دے اندر جیڑے بن رہے نے اے سارے حالات اس بات دی طرف دلالت کر رہے ہیں کہ دجال دا زمانہ قریب تر آندا جا رہا ہے, دجال دا زمانہ نیڑے آندا جا رہا ہے. میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا سی نا, آپ نے فرمایا 3 دجال قیامت تو پہنا, 3 دجال اس دنیا دے اندر آن گے, کذاب ہون گے, جھوٹے ہون گے, نبوت
دا دعویٰ کریں گے. ذرا اندازہ کرو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو لے کے ہون تک کتنے ایسے دجال آ چکے نے جڑے نبوت دا دعویٰ کر چکے نے, جڑے نبوت دا اعلان کر چکے نے. کردے مرزا غلام محمد قادیانی لانتی نبوت دا دعویٰ کر دے, کدرے اسود عنسی نبوت دا دعویٰ کر دے, کدرے مسلمہ کذاب نبوت دا دعویٰ کر دے, کدرے کوئی بی بی نبوت دا دعویٰ کر دیئے, کدرے آج دے اس دور دے اندر بھی کئی ایسے بدنصیب اور بدبخت لوگ سوشل میڈیا تے موجود نے جڑے نبوت دا اعلان کر رہے نے, نبوت دے دعوے کر رہے نے. میرے پیغمبر علیہ السلام نے جو فرمایا سی سچ ثابت ہو رہا ہے. اے چھوٹے چھوٹے دجال ہوندے جا رہے ہیں. اے دجال دجل تو میں, دجل دا معنی فریب, دجل دا معنی دھوکھا, دجل دا معنی فراڈ, دجل دا معنی حقیقت دے خلاف. اے دجال ظاہر وچ کچھ ہوئے گا, باطن وچ کچھ ہوئے گا. اسی طرح اے جننے بھی چھوٹے موٹے دجال آ رہے ہیں ظاہر وچ کچھ نے, باطن وچ کچھ نے. آج جننے بھی نبوت دے دعوے کرنے والے نے اے بھی دھوکھا ہی دے رہے ہیں نا, فراڈ ہی کر رہے ہیں. کوئی مہدی ہون دا دعویٰ کر رہے ہیں. آپ پچھلے جمعے دی خبر ہے مکہ المکرمہ دے اندر حرم شریف دے اندر خطبہ جمعہ دے اندر ایک بندہ اٹھیا, انہیں دوڑ کے امام صاحب دے ممبر وال جان دی کوشش کی تھی اور انہوں پولیس والے گرفتار کر لیا. بعد چونے انہیں کیا جی میں اعلان کرنا چاہنا سا کہ میں مہدیاں تے میں آ گیا ہوں. اے بھی دجال نے جیڑا کوئی مہدی ہوندا اعلان کر رہے ہے, کوئی معاذ اللہ مسیح ہوندا اعلان کر رہے ہے, کوئی نبی ہوندا اعلان کر رہے ہے, کوئی رسول ہوندا اعلان کر رہے ہے. یہ چھوٹے چھوٹے دجال نے, یہ اس بڑے دجال دے آن دے حالات سازگر کر رہے ہیں. حضرات توجہ فرمانا, اینا دجالاں دا مطلب یہ نہیں جویں کہ بعض لوگاں نے مطلب لیا ہے. آندے نے جی دجال امریکہ ہے, یہ جی امریکہ ہون ظاہر ہو چکے ہیں لہذا دجال آ چکے ہیں, ہون بس قیامت ہونی ہے. اور کوئی آندہ جی نہیں, یہ جناب فلانا دجال ہے, وہ جی ظاہر ہو چکے ہیں بس ہون قیامت ہونی ہے. اور لوگوں سنو, اے امریکہ دجل کر دے, اے دجال دا حمایتی ہو سکتا ہے, دجال دیاں راواں ہموار کر رہے ہیں, اسرائیل دجل کر رہے ہیں, دجال دیاں راواں ہموار کر رہے ہیں, دجال واسطے رستے تیار کر رہے ہیں. اے یورپ دے جتنے ممالک نے اے سارے دجال دے حمایتی ہو سکتے نے, دجال دیاں راواں ہموار کر رہے ہیں, دجال دے ساتھی ہو سکتے نے. پر جیڑا اصل دجال جتنیاں خبرہ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیتیاں نے, او دجال حال ظاہر ہونے اور او دے ظاہر ہون دے حالات سازگار ہو رہے ہیں. آج جنہ تسی دیکھ رہے ہو نا, یہودی بھرپور طریقے نال مضبوط ہوندے چلے جا رہے ہیں, معیشت دے اعتبار نال, معاشرت دے اعتبار نال, اسلحے دے اعتبار نال, ٹیکنالوجی دے اعتبار نال. اے جو کچھ بھی ہے اے سب کچھ دجال دے آن دیاں تیاریاں ہو رہی ہیں. اور یہودی اپنے ایک مسیحا دا انتظار کر رہے ہیں, جیڑا مسیحا دجال ہوئے گا اے جدو آئے گا اے دے یہودی پیروکار بنن گے اور اینو خدا منن گے اور اے دے نال مل کے پوری دنیا دے لوگاں تے ظلم و ستم ڈھان گے. اس واسطے مسلمانوں ہوشیار ہو جاؤ, خبردار ہو جاؤ. یہودی نہ پہلے تہاڈا سجن سی, نہ اج تہاڈا دوست ہے, قیامت تک تہاڈا دوست نہیں ہو سکدا. اے اج بھی دشمن ہے تہاڈا, کل بھی دشمن سی, کل بھی دشمن رہے گا. اے نہیں تہاڈے بچیاں دے ایمان برباد کیتے, اگوں بھی کر رہے ہیں. اے نہیں تہاڈا اسلام برباد کیتا, اگوں بھی کر رہے ہیں. اے نہیں دجال نال مل کے تہاڈے ایماناں دا بیڑا غرق کرنا ہے. اس واسطے محتاط ہو جاؤ, متوجہ ہو جاؤ, خبردار ہو جاؤ, ہوشیار ہو جاؤ. اساں انشاءاللہ دجال تے دجالیاں دا مقابلہ کرنا ہے. کہو انشاءاللہ. اللہ سانو ہمت عطا فرمائے. اللہ اگر ساری زندگی چے بے ایمان زار ہو جائے, عرشاں والیا سانو ایمان دی استقامت عطا فرمائے. اللہ اگر ساڑیاں زندگیاں جو ظاہر ہو جائے, اللہ سانو استقامت فی الدین عطا فرمائی, استقامت فی التوحید عطا فرمائی, اور اللہ ایدہ تے ایدے حمیتیاں دا مقابلہ کرن دی توفیق عطا فرمائی. آمین کہہ چھڑو.
تے یا اللہ جے ساڈی زندگی چ نہ آئے ساڈیاں اولاداں اگوں انہاں دی اولاداں دی زندگی چ آئے ربا ساڈیاں اولاداں نو بھی ایمان تے استقامت عطا فرمائی اے اپنی اولاداں نو دسیا کرو اے فتنے آن والے نے انہاں فتنیاں تو بچ جایا جے انہاں دا مقابلہ کرن دی کوشش کریا جے آؤ میں دساں اس دجال دے حوالے نال میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے اور ایک گلا جڑیاں میں تانوں دسن لگا تانوں خوف زدہ کرنا مقصود نہیں ڈرانا مقصود نہیں تانوں چوکنا کرنا مقصود ہے ہوشیار کرنا مقصود ہے توجہ دلانا مقصود ہے تاکہ کل قیامت نو تسی یہ نہ کہہ سکو اسی جتھے جمعہ پڑھنے سا انہاں تے سانوں دسیا ہی نہیں سی کہ آ فتنے بھی آنے نے سنو فتنے دا دور شروع ہے فتنے آ رہے ہیں ہر آن والا دن نوے تو نواں فتنہ نکل رہی ہے آج جیڑے فتنے وال میں تواڈی توجہ دلانا چاہنا اے ہے دجال دا فتنہ میرے پیغمبر دی ایک حدیث سماعت فرمانا حضرت عمران بن حسین کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ما بین خلق آدم الى قیام ساعتی امر اکبر من الدجال رواہ مسلم صحیح مسلم دی روایت سندن متن روایت درست ہے میرے تے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے آپ فرماندے نے ما بین خلق آدم الى قیام ساعتی امر اکبر من الدجال اور لوگو آدم علیہ السلام دی تخلیق تو لگ کے آدم علیہ السلام دے پیدا ہون تو لگ کے فرمایا قیامت تک آدم علیہ السلام دے پیدا ہون تو لگ کے الہ قیام ساعتی قیامت دے قائم ہون تک آپ فرماندے نے امر اکبر من الدجال کوئی ایسا فتنہ نہیں کوئی ایسا معاملہ نہیں کوئی ایسی مصیبت نہیں کوئی ایسا شر نہیں اکبر من الدجال جڑا دجال دے فتنے تو بڑا ہوئے کوئی ایسا شر نہیں جڑا دجال دے شر تو بڑا ہوئے کوئی ایسا فتنہ نہیں جڑا دجال دے فتنے تو بڑا ہوئے پتہ لگا آدم علیہ السلام دے پیدا ہون تو لکھے قیامت تک جتنے بھی فتنے جتنیاں بھی مصیبتاں جتنی بھی پریشانیاں جتنے بھی شر جتنے بھی مصائب آئے ہیں انہاں سب تو بڑا اگر فتنہ مصیبت اور شر ہے تو دجال دا فتنہ ہے دجال دا شر ہے دجال دی پریشانی ہے ایک کون کہہ رہے ہیں میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں سب تو بڑا اس دنیا دا فتنہ او کیڑا ہے فتنہ دجال کیڑا فتنہ اسے لئے تے میرے نبی ہر نماز میں دعا کر دے سن اعوذ بک من فتنۃ المسیح الدجال اللہ دجال دے فتنے کولو مینوں اپنی پناہ وچ لے لے اے کون کہہ رہے ہیں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جنہاں نے دعاواں یاد نے نا میں صاحب لایا او بھی رٹائی لائی ہوندے نے انے وائی پڑھی ہوندے نے پتہ کوئی نہیں میں آنا کیاں پیا سمجھ کوئی نہیں میں رب کولو منگنا کیاں پیا اور خدا واسطے جنہاں نے دعا یاد ہے وہ دا ترجمہ ذہن وچ رکھو سمجھ کے پڑھیا کرو تسی رب کو منگ کی رہے ہو انے بار ہٹے نہ لایا کرو وَأَعُوذُ بِكَ مِن فِتْنَةِ الْمَسِيحِ الدَّجَّالِ رب کو رو رو کے دعاواں کریا کرو عرش والیا دجال دے فتنے تو سانو اپنی پناہ وچ لے لے اے میرے پیغمبر فرما رہے ہیں سب تو بڑا اس کائنات دا فتنہ دجال دا فتنہ ہے آؤ ذرا میں اگے بھی سناواں حدیث میرے پیغمبر علیہ السلام دی وَعَنْ عَبْدِ اللَّهِ رضی اللہ تعالی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ لا یخفی علیکم ان اللہ تعالی لیس بآور وان المسیح الدجال آور عین الیمنا کأنہ عینہ عنبۃ طافیۃ اور اگلی روایت بھی سن لو وان انس
انس رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من نبی الا قد انذر امتہ الاور الکذاب الا انه آور وان ربکم لیس بآور مکتوب بین عینیہ کافارا۔ یہ دوویں روایتاں بخاری مسلم دیاں نے، متفقن علیہ روایات نے۔ میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے او لوگو نوح علیہ السلام بھی اپنی قوم نو دجال دے فتنے تو ڈرایا، ہر نبی نے اپنی قوم نو دجال دے فتنے تو ڈرایا ہے۔ ما من نبی الا قد انذر امتہ الاور الکذاب، ہر نبی نے اپنی امت نو اس پہنگے کذاب دے فتنے کو ڈرایا ہے، تے میں بھی تانوں او دے فتنے تو ڈرانا وا۔ تے کسے نبی نے ایدیاں وضاحتاں بیان نہیں فرمائیاں، میں تواڈے سامنے ایدیاں وضاحتاں کر دینا، میں تواڈے سامنے اینو کھول کھول کے بیان کر دینا۔ اللہ دے رسول کی آپ فرماندے نے ان اللہ لا یخفی علیکم، اللہ تواڈے تے مخفی نہیں، رب تواڈے تے پوشیدہ نہیں، اپنی قدرتاں دے نال ہر جگہ تے ہو، اپنی قدرتاں دا اظہار کردا نظر آوندا ہے۔ اور سنو ان اللہ تعالی لیس بآور وان المسیح الدجال آور عین الیمنا۔ آپ فرماندے نے لوگوں دجال جدو آئے گا رب عمدہ دعویٰ کرے گا، اپنے آپ نو خدا کہلوائے گا، پر سن لو اللہ پہنگا نہیں، اللہ نبینا نہیں، اللہ اندھا نہیں، اللہ دیاں اکھاں وچ عیب کوئی نہیں، اللہ دیاں اکھاں وچ کوئی نقص کوئی نہیں، اللہ دیاں اکھاں وچ پہنگا پن کوئی نہیں۔ ان اللہ تعالی لیس بآور، اللہ پہنگا نہیں، وَإِنَّ الْمَسِيحَ الدَّجَّالِ آوَرُ عَيْنِ الْيُمْنَى، تے جیڑا دجال ہے اے اپنے آپ نو رب کہلوائے گا، پر اے دی ایک آنکھ مٹی ہوئے گی تے دوسری آنکھ وچ بھی نقص ہوئے گا۔ فرمایا ایک آنکھ تے اونجی دی ہونی ضائع ہے، اوتھوں اینو نظر ہی نہیں ہونا، ایک آنکھ جو نظر آئے گا لیکن او دے وچ بھی نقص ہوئے گا۔ فرمایا جویں انگور ہوندا ہے نا، انگور، اس انگور دی طرح اے دی آنکھ پھلی ہوئے گی، اے ایک آنکھ تو پہنگا ہوئے گا، دوسری آنکھ بھی اے دی خراب ہوئے گی۔ اور تواڈا اللہ پہنگا نہیں، لہذا یقین رکھیا جے جیڑا پہنگی آنکھ والا آئے گا، جیڑا جناب پھلی آنکھ والا آئے گا، ایک کذاب دجال ہوئے گا، تواڈا رب کدی ہو سکدا نہیں ہو سکدا۔ میرے پیغمبر نے دس دیتا ہے۔ اور ایک اور حدیث میں تواڈے سامنے رکھا، اور دھیان کرے آجے، مینوں ڈر اس گل دا، میں ڈرنا اپنی قوم تو اس بات تو جیڑے درختاں دے کرامتاں ویکھ کے درخت پوجن لگ پیندے نے، جیڑے ٹھیریاں دیاں کرامتاں ویکھ کے ٹھیریاں تے سجدے پہ جاندے نے، ہائے ہائے، اور جیڑے پتھراں نو سجدے کردے نے پوجدے نے، او دجال نو رب منن واسطے انہاں ایک لمحہ نہیں لانا، کیونکہ او دے کول تے اختیارات ہی بڑے ہونے نے، او دے کول تے جناب قدرتاں ہی بڑیاں ہونیاں نے۔ اب پچھلے دن ایک جگہ تے عیسائی طبقہ عیسیٰ علیہ السلام دا او جڑا بناندے نے نا مورتی جئی، انہاں نو ایک درخت نہ لٹکایا ہے، جویں انہاں دے گرجے گھراں وچ لٹکے ہوندے نے عیسیٰ علیہ السلام دیاں مورتیاں، الیاذ باللہ معاذ اللہ، سولی دتیاں لٹکدیاں ہویاں نظر بکھایا جاندا ہے نا، انج ایک درخت نہ لٹکے تے اے انہاں دی پوجا کردے نے، انہاں نو آ کے چومدے چڑھدے نے تے درخت نال یا کسے دیوار نال، تے خبر اے سی کہ انہاں دے پیراں دے وچوں پانی دے قطرے نکلن لگ پئے، اس مجسمے دے پیراں وچوں کی نکلن لگ پئے، بولے اجے پانی دے قطرے نکلن لگ پئے، تے لوکی نس پہ شیشیاں لے کے آندے نے
اے مسیح سادے قدمہ چو پانی دے قطرے نکلن لگ پے نے، اے بہت بڑا معجزہ ہویا ہے، اے پانی بڑی شفا والا ہے۔ اور لوکی شیشیاں چ قطرے قطرے پا کے لئی جاندے نے، شفا والا پانی ہے۔ عیسیٰ دے مجسمے دے پیراں چو نکلے ہے، تے جدو تحقیق کیتی گئی پتہ لگا پیچھے او گٹر دی پیپ لائن سی وہ لیک ہو گئی، گٹر دی پیپ لائن لیک ہو گئی ہے، تے او دے جو پانی سم سم کے مجسمے دے پیراں چو تھلے گا ڈگدا ہے۔ وہ یاد ہے اس دنیا دے نظریات دا حال، اے دنیا دجال نو خدا نہ منے گی، جیڑا آسمان والی اشارہ کرے گا بارش برس پوے گی، زمین والی اشارہ کرے گا زمین پھل اگا دے گی، زمین پیداوار اگا دے گی، غلہ اگا دے گی، اور جیڑا بندے نو مار کے اشارہ کرے گا بندہ زندہ ہو کے سامنے کھڑا ہو جائے گا۔ کیا اے قوم اس دجال نو خدا نہ منے گی؟ مینوں ڈر اس بات دا۔ ہائے ہائے، ایتھے وزیرآباد دے کسے جگہ تے پچھلے چند سالاں دی بات ہے، آندے نے کٹے نے دودھ دینا شروع کر دیتا ہے۔ اکثر لوگوں نو یاد ہوئے گا، کٹے نے دودھ اوتھے بھرے ٹپ پے دودھاں دے، لوکی شیشیاں پر لے جاندے نے، بڑا برکت والا دودھ ہے، بڑا کرامت والا دودھ ہے۔ اے جناب کٹے نے دودھ دیتا ہے، اندازہ کرو۔ اور جڑے کٹے دا دودھ پی کے کرامتاں لئی پھردے نے، او دجال نو خدا نہ منن گے۔ آج کل نیٹ دے اتے ایک نواں کلپ چڑھیا ساڈے کچھ اسلامی بھائیاں دا، اے جی فلاں جگہ تے ایک پتھر پیا ہے، جیڑی نیت کر کے خواہش کر کے پتھر نو چکو، جے پتھر چکیا جائے تے دا مطلب ہے خواہش پوری ہو جائے گی، جے پتھر نہ چکیا جائے تو نہیں پوری ہوئے گی۔ تے اے اسلامی بھائیاں دے ایک بہت بڑے عالم دین جیڑے انہاں دے سربراہاں وچوں نے، او باقاعدہ جا کے پتھر چکے تے تحقیق کر کے تصدیق کر کے آئے نے، واقعی میں خواہش کیتی تے پتھر چکیا گیا، پھر دوجی کیتی تے پتھر نہیں چکیا گیا، بالکل صحیح ہے۔ اور جیڑے پتھراں نو چک کے پتہ لواندے نے خواہش پوری ہونی ہے کہ نہیں، یہ دا مطلب ہے انہاں دے نزدیک پتھر عالم الغیب ہے، پتھر غیب جاندا ہے۔ اور جیڑا پتھراں دے متعلق عقیدہ رکھ دے، اور دجال جدو انہوں ساریاں خبراں دے گا، او دے متعلق خدا اوندا یقین نہ کرے گا۔ اور تسی ڈھیریاں تے جا کے ڈگ پیندے ہو، اے جی وچوں آواز ہوندی ہے بابا بول دے، تے جدو دجال بولے گا تسی انہوں خدا نہ منو گے۔ اے جی فلانے پیر صاحب وہ کی ہویا ہے، انہاں کرامت وکھائیے، او جناب پانی اتے ٹر رہے سن اور مسلح بچھا کے پانی تے نماز پڑھ رہے سن، او ہواواں چڑھ رہے سن۔ اور جیڑا اینا شیطانہ دے اے کرتب ویکھ کے اینا نو ولی اللہ منی پھردا ہے، پہنچیاں شخصیتاں منی پھردا ہے، اینا دے پیراں وچ سجدے کردا پھردا ہے، اور دجال نو رب نہ منے گا۔ اور لوگوں خدا دا خوف کرو، اے سب دجل ہے، سب فریب ہے، سب فراد ہے، سب دھوکہ ہے۔ حقیقت تو ہے جو اللہ نے قرآن میں دسی ہے، آمینہ دلال نے اپنے فرمان میں دسی ہے۔ اور میں حدیث ایک سنا لگا سا، میرے تے تواڈے پیغمبر علیہ السلام فرماندے نے، لوگوں دجال آئے گا تے اپنے آپ نو خدا کہے گا، دجال آئے گا اپنے آپ نو رب کہلوائے گا، لوکی انہوں رب منن گے، انہوں خدا تسلیم کرن گے، پر تسی یہ جان لو کہ اللہ جیڑا حقیقی رب ہے او قیامت تو پہلا کسے نو نظر آونا، اور قیامت دے دن تو پہلا رب کسے نو نظر آونا۔ موسیٰ علیہ السلام نے آکھیا ربا میں تینوں ویکھنا چاہنا، رب نے فرمایا لن ترانی، موسیٰ تیریاں دنیا دیاں اکھاں مینوں نہیں ویکھ سکدیاں۔ تے میرے پیغمبر علیہ السلام معراج تے گئے آسماناں تے، اے اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان فرماندیاں نے، جیڑا بندہ اے آندا معراج دی راتی نبی علیہ السلام نے اللہ نو ویکھیا ہے،
فرمایا او بندہ جھوٹ ہے، میرے نبی نے معراج والی راتی رب نو نہیں دے ویکھیا، اور دنیا دی آنکھاں رب نو قیامت تو پہلا نہیں ویکھ سکدیاں۔ نبی پاک فرماندے نے تہاڈا رب قیامت تو پہلا نظر نہیں آ سکدا، جیڑا آ کے اپنے آپ نو رب کہے اور رب نہیں ہوئے گا، خدا نہیں ہوئے گا، اللہ نہیں ہوئے گا، دجال ہوئے گا، کذاب ہوئے گا۔ اللہ سانو ایک گلا سمجھن دی اور انہاں تے ایمان رکھن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو انہاں گلاں دے اوتے ایمان رکھ کے رب کولو دعاواں منگن دی بھی توفیق عطا فرمائے۔ آؤ میں تانوں سناواں حدیث، اے دجال دا فتنہ کتنا کو سخت فتنہ ہونا ہے، اور لوگوں دجال دے فتنے تو بچ جایا جے۔ میں روایت سنا لگا، صحیح بخاری اور صحیح مسلم دی متفق علیہ روایت ہے، حضرت ابو ہریرہ کہو رضی اللہ ہو، سارے آکھو رضی اللہ ہو، رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا احدثکم حدیثا عن الدجال ما حدث به نبی قومه انه آور وانه یجیع معه بمثل الجنة والنار فالتي يقول انها الجنة هي النار وان انذرکم کما انذر به نوح قومه۔ نبی علیہ السلام فرماندے نے، او لوکو میں تانوں دجال دے فتنے تو انجی ڈرا رہا ہاں جویں نوح علیہ السلام نے اپنی قوم نو ڈرایا سی۔ پتہ لگا اس دجال دے فتنے تو نوح نبی نے اپنی قوم نو ڈرایا ہے، اس دجال دے فتنے تو ہر نبی نے اپنی قوم نو ڈرایا ہے۔ فرمایا میں تانوں انجی ڈرا رہا ہاں جویں نوح علیہ السلام نے اپنی قوم نو ڈرایا سی۔ اور سن لو میں تانوں دجال دے متعلق حدیث ایک بیان کر لگا، ما حدث به نبی قومه، ایسی حدیث جیڑی کسے قوم نو انہاں دے نبی نے بیان نہیں کی تھی، اللہ دے نبی کی بیان فرمان لگے ہو۔ فرمایا دجال دے متعلق سنو، انہو آور، دجال پہنگا ہوئے گا، دجال پہنگا ہوئے گا، تے ساڈا رب پہنگا نہیں جے، ساڈا رب ہر عیب تو پاک ہے۔ اسی آنے ہیں نا سبحان اللہ، سبحان آنے اگر نہیں آتے سبحان، اور نماز تو بعد اسی پڑھنے ہیں نا 33 بار سبحان اللہ، 33 بار الحمدللہ، 33 بار اللہ اکبر۔ کدی سوچیا جے کہ پڑھنے کیوں ہاں، انہاں دا معنی کی ہے؟ گل پھر اوتھے انے وارٹے اساں لائے نے، بس سمجھ کوئی نہیں، سمجھ کے پڑھ۔ میں کدی کدی رہا نا سلام پھیر کے میں بھی بہنا، مقتدی بھی بہندے نے، میں بھی اوہی نماز تو بعد والے ورد وظیفے کرنا وہ بھی اوہی کرتے نے، تے میرے والے ادھے بھی نہیں ہوندے تے وہ مکا بھی بہندے۔ میں سوچی پہ جانا پتہ نہیں میں اور ہولی ہولی پڑھنا یہ فٹافٹ پڑھ لیندے نے، پر گل ایک سوچن والی ہے۔ اور تو سبحان اللہ آکھیا، تینوں کو پتہ ہے تو سبحان اللہ کیوں آکھیا؟ کی معنی ہے دا؟ کیڑی شے تو اللہ پاک ہے؟ اے ذہن وچ رکھ، اپنے دماغ وچ رکھ، ہر وار سبحان اللہ کہیں دیا سوچ کے کہ سبحان اللہ، اللہ پاک ہے۔ کیڑی گل تو من کل نقص و عیب، ہر نقص تو اللہ پاک ہے، ہر عیب تو اللہ پاک ہے، ہر کمزوری تو اللہ پاک ہے۔ رب دے کھاتے وچ کوئی کمزوری ہے ہی کوئی نہیں، اللہ دے کھاتے وچ کوئی نقص ہے ہی کوئی نہیں، اللہ دے کھاتے وچ کوئی عیب ہے ہی کوئی نہیں۔ رب دیاں اکھاں بالکل صحیح نے، اللہ دے کن بالکل صحیح نے، جویں دے بھی ہے نے کما یلیق بشان ہی، رب دے کن ہے نے کیویں دے نے جویں او دی شان نو لائق ہے، رب دیاں اکھاں ہے نے کیویں دیاں نے جویں او دی شان نو لائق ہے، رب دا چہرہ ہے وے کیویں دا جویں او دی شان نو لائق ہے، اللہ بول دے کیویں جویں او دی شان نو لائق ہے، اللہ دے ہاتھ ہے نے کیویں جویں او دی شان نو لائق نے، رب دے پیر ہے نے کیویں جویں او دی شان نو لائق نے، اللہ دی پنڈلی ہے وے کیویں دی جویں او دی شان نو لائق ہے، اللہ بیٹھا ہے کیویں جویں او دی شان نو لائق ہے، اللہ ٹردے کیویں جویں او دی شان نو لائق ہے، اللہ نس
ہسدا ہے کیویں جویں اودی شان نو لائق ہے، اللہ مسکراندا ہے کیویں جویں اودی شان نو لائق ہے، اللہ نو غصہ آوندا ہے کیویں جویں اودی شان نو لائق ہے، اللہ رحم کردا ہے کیویں جویں اودی شان نو لائق ہے۔ اے رب دیاں صفتاں، انہاں تے ایمان لے آنا ضروری ہے۔ انہاں تے ایمان نہ لے آئے گا بے ایمان ہو جائے گا، فاسق کافر بن جائے گا۔ انہاں تے ایمان لے آنا ضروری ہے، پر ایمان کیویں لے آنا ہے؟ کیویں اودی شان نو لائق نے، تے نال اے وی کہنا سبحان اللہ، اللہ ہر کمزوریاں تو پاک ہے، اللہ ہر عیب تو پاک ہے، اللہ ہر نقص تو پاک ہے، اودیاں اکھاں صحیح نے۔ اور جیڑا دجال آ کے خدائی دا دعویٰ کرے گا او پینگا ہوئے گا۔ بولو کی ہوئے گا؟ اوے نشانی نظر آ گئی جے، یاد رکھو گے؟ اپنی اولاداں نو بھی سمجھاؤ گے کہ نہیں سمجھاؤ گے؟ میں پڑھیا حدیث وچ، میرے ہاتھ وچ کتابے دے اندر حدیث موجود ہے، صحیح مسلم دی روایت ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں اے دجال آئے گا، ساری زمین تے پھرے گا 40 دن یا 40 سال، 40 دن یا 40 سال اے پوری زمین دے تے رہے گا۔ لیکن صحیح بات ہے یہ 40 دن، کیونکہ 40 سال والی جڑی بات ہے نا وہ اس اعتبار نہ لے او دا ایک دن ایک سال دے برابر ہوئے گا۔ او دا ایک دن، بولو ہائے ہائے ہائے، اس فتنے کو لو پناہ منگیا کرو۔ ایک دن سال دے برابر، ایک دن صحابہ نے آگیا سونے پھر نمازاں کیویں پڑھاں گے؟ ایک دن جو سال دے برابر ہویا، سونے پھر نمازاں کیویں پڑھاں گے؟ فرمایا وقت دا حساب لا کے پڑھ لیا کرے جی۔ کیدا حساب لا کے؟ تے آج دی ٹیکنالوجی نو سامنے رکھو، ہاں وقت دا حساب لا کے نمازاں پڑھیاں جا سکدیاں نے کہ نہیں پڑھیاں جا سکدی؟ ہویا گھڑی تانوں دس دیے، لو ہن 4 بج گئے نے فجر دا ٹائم ہے، ہن جناب 12:30 ہو گئے نے ظہر دا ٹائم ہے، ہن پھر اگو 4 بج گئے نے عصر دا ٹائم ہے، اگو جناب 7 سوا 7 ہو گئے نے مغرب دا ٹائم ہے، 9 سوا 9 ہو گئے نے عشاء دا ٹائم ہے۔ گھڑی نے دسیا ہے، ہن گھڑی نے دسیا کو رات پینی شروع ہو گئی ہے، اور رات دے 12 بج گئے نے، آگو پھر سویرے فجر دا اگلے دن دا ٹائم ہو گیا ہے، اگلے دن دی ظہر ہو گئی ہے۔ نبی پاک فرماندے نے او دا ایک دن سال برابر ہوئے گا۔ ایڈا وڈا فتنہ ہے، او دا دن سال تو پہلا مکنا ہی نہیں۔ ایمان نہ دسو کڈا وڈا فتنہ ہے، کنی آزمائش ہے۔ اور 40 دن جو انہیں زمین تے رہنا ہے، تے جے 40 دن عام دنہ ورگے ہون تے پھر بھی اسی کچھ سوچ سکتے چلو فٹافٹ 40 دن نکل جان گے تے ساڑی جان چھوڑ جائے گی۔ تے جیدہ ایک دن سال برابر ہویا، کننا وڈا فتنہ ہے، کنی بڑی آزمائش ہے۔ فرمایا ٹائم دے صاحب نے نمازاں پڑھ لیا کریں۔ نبی پاک فرماندے نے ساری دنیا تے پھرے گا، پھر آئے گا مکے تے مدینے وال، کدے وال آئے گا؟ مکے تے مدینے وال آئے گا۔ اے یہودی آ جاندے نے اساں مدینہ مسلمانہ کولوں کھو لینے، اے پتہ کدے بیس تے آندے نے؟ دجال دی بیس تے آندے نے، آندے نے ساڈا مسیح آن والا ہے، اساں اپنے مسیح دے نال مل کے اساں مسلمانہ کولوں مدینہ کھو لینا کیونکہ مدینہ ساڈا ہے۔ اور نبی پاک نے انہاں نو مدینے او کڈیا سی نا، پتہ ہے جے کہ نہیں؟ کہ نہیں پتا جے کہ نبی پاک نے یہودیاں نال جناب معاہدے کیتے سن۔ ٹی وی تے بیٹھ کے کئی چلے لوگ یہی گلاں لئی پھرتے ہیں، او جی نبی پاک نے یہود کے ساتھ معاہدے کیے تھے، آج پاکستان کیوں نہیں کر سکتا؟ جاہل طبقہ جڑا تہاڈیاں سامنیاں تے بیٹھا ہے، دین دے اعتبار نال بالکل جاہل، الف تو بے دا پتہ نہیں ہے، نہ بے وقوفا سامنیاں تے آ کے بٹھایا تساں انہاں نوں۔ اے جی نبی پاک نے یہودیاں نال معاہدہ کیتا سی، اور میرے نبی نے معاہدہ کیتا سی، اور جدو جنگ خندق آئی تے انہاں غداری کیتی، کنہ یہودیاں نے کنہ کیتی؟ سن 5 ہجری دے اندر جنگ خندق ہوئی، انہاں ظالمہ غداری کیتی، میرے پیغمبر نال وعدے دی خلاف ورزی کی تھی،
جنگ خندق ختم ہو گئی، میرے نبی گھر وچ آئے، اپنا جنگی لباس اتار رہے ہیں تے جبرائیل علیہ السلام آ جاندے نے، آ کے آندے نے سونیا کی کر دے ہو؟ فرمایا جنگ ختم ہو گئی ہے، جنگی لباس اتار رہے ہیں۔ فرمان لگے اساں تے حالے اتارے نہیں، تسی کیوں اتارن لگ پئے ہو؟ آپ نے فرمایا جبرائیل تساں کیوں نہیں اتارے؟ فرمایا رب آندا جنہ غداری کیتی ہے انہاں نوں لتر مارنے، انہاں نوں او سارے بولو اچھی بولو کی مارنے نے؟ تسی بھی مارن نوں تیار ہو؟ انشاءاللہ انہاں یہودیاں نوں صرف لتر نہیں مارنے، انہاں نوں اللہ دی رحمت نال بڑا کچھ مارنا ہے، انہاں نوں مکانا ہے انشاءاللہ۔ اے یہودی نسل ہے ہی غدار ہے، انہاں نوں تباہ کرنا رب نے تے مسلماناں دے ہتھوں کروانا ہے انشاءاللہ۔ سنو اللہ دے نبی نکلے، جبرائیل علیہ السلام نہ نکلے، کئیاں نوں غلام بنایا، کئیاں نوں لونڈیاں بنایا، باقیاں نوں جواناں نوں قتل کیتا اور باقیاں نوں اتھوں نکال دیتا، مدینے چو دیش نکالا دے دیتا، پھر ایک خیبر میں جا کے آباد ہو گئے۔ اور میرے پیغمبر علیہ السلام نے آخری وقت جے فرمایا سی، آپ نے فرمایا اخرج الیہود من جزیرۃ العرب، آپ دنیا تو جا رہے ہیں، آپ نے اپنی زندگی تے نہ یہودیاں نو مدینیوں کڈیا، ایک خیبر میں جا کے بعد ہو گئے تے میرے نبی دنیا تو جاندے جاندے فرما رہے ہیں اخرج الیہود من جزیرۃ العرب، اور یہودیاں نو جزیرہ عرب تو کٹ دیا جے، انہاں دے شر تو بچنا جے تے انہاں نو جزیرہ عرب تو نکال دیا جے۔ پھر جدو سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دا دور خلافت آیا، آج یہودی عمر فاروق دا نام سن کے کیوں نہ چڑھدا ہے؟ آج یہودی عمر فاروق تو کیوں نہ پریشان ہے؟ یہودی بھی عمر فاروق دا نام سن کے چڑھدا ہے، یہودی دے حمیتی بھی ایرانی بھی عمر فاروق دا نام سن کے چڑھدے ہیں۔ اور لوگوں سنو، سیدنا عمر فاروق رضی اللہ عنہ نے انہاں نوں جزیرۃ العرب وچوں کڈیا اور میرے نبی دے حکم دی تکمیل فرمائی۔ اے آندے نے اساں مدینے واپس آنے، اساں مدینہ واپس لینے۔ جدو انہاں دا مسیحا دجال مکے تے مدینے والا آئے گا، نبی پاک فرماندے نے مکے تے مدینے دے دروازیاں تے فرشتے تلواراں لے کے کھڑے ہوں گے، اے مدینے چ داخل، مکے چ بھی بولو داخل نہیں آ سکے گا۔ رب مکے تے مدینے دے رہن والیاں نو اے دے شر تو بچائے، اے جدوں مدینے داخل نہیں نہ ہو سکے گا تے پراں کر کے ایک جگہ تے ڈیرا لائے گا، مدینے دا ایک مسلمان نوجوان نکلے گا، اے نکل کے اے دے کول جائے گا تے آکھے اے دے حواریے نو پھڑ لین گے، ہاں بھائی کتل، وہ آکھے گا جڑا تواڈے چوں نکلیا میں اونوں ویکھن چلیا، او دے کول چلیا، مینوں لے چلو۔ وہ آکھن گے اینو قتل کر دیو، اے ساڈے رب تے ایمان نہیں لے آوندا، وہ آکھن گے نہیں نہیں قتل نہیں کرنا، اینو لے چلو رب دے کول، رب آپ ہی دا انجام کرے گا جو بھی کرنا ہے۔ اے لے جان گے تے انہوں جا کے آکھے گا تو دجال ہے، تو کذاب ہے، اور تیرے متعلق نبی پاک نے جو جو بیان فرمایا سی سارا کچھ پورا ہے، تو دجال ہے۔ وہ آکھے گا تو میں رابا میرے تے ایمان لے، آکھے گا نہیں لے آندا ایمان، آکھے گا جے میں تینوں قتل کر دیا تے میں قتل کر کے پھر زندہ کر دیا پھر ایمان لے آئے گا، آکھے گا کر قتل۔ حدیث میں چاہندہ ہے اے اس مسلمان نو قتل کر دے گا، توجہ فرمانا، وہ اپنے ایمانہ دی حفاظت کرو۔ آپ دیکھو ایک مومن کھڑا ہے دجال دے مقابلے چ، لیکن او مومن کھڑا ہے جنہوں دجال دے متعلق نبی پاک دے فرامین دا پتہ ہے۔ تو جے اسی کھلوتے ہوئے نا تے سانو جدو نے اپنے کرتب کھانے نے نا اسا منٹوں پہلے سجدے جاوے، میں دسیا نہیں، حدیث میں موجود ہے، بڑی لمبی حدیث ہے۔ آپ فرماندے نے پانی نال لے کے آئے گا، بارشاں نال لے کے آئے گا، اینج آسمان والی اشارہ کرے گا، آسمان می وسانا شروع کر دے گا، زمین والی اشارہ کرے گا، زمین اس سے وقت فصلہ اگا دے گی، زمین والی اینج ویرانے چو لنگے گا، ویرانے چو لنگ دیاں ویرانے والی اشارہ کرے گا، آکھے گا اپنے خزانے کڈ۔ نبی پاک فرماندے نے رب نے انہوں اینیاں قدرتاں دتیاں نے
زمین اپنے اندر دفن شدہ خزانے کٹ دے گی تے خزانے دے پیچھے پیچھے ٹر دے جان گے. تے جدو زمین چو خزانے نکلے ساڈے ورگے جڑے دکاناں جمعے ٹائم بند نہیں کرتے انہاں تے پے سجدے جانا. او جناب تسی مشکل کشا ہو, تسی آ جانا. آج جدو آسمان والی اشارہ کر کے بارش ہونے وسائی. اچھا تسی کہو جی یہ سب کیویں ہوے گا؟ اگر تانوں کوئی میڈیا نال اور سائنس نال تھوڑا جا بھی کوئی تعلق واسطہ دنیا دے حالات تو اگر باخبر ہو, اس وقت بعض ملکاں وچ مصنوعی بارش برسائی جاندی ہے کہ نہیں؟ پتہ ہے جس گل دا کہ کوئی نہیں جے پتا کہ بس خبر نہ میں نے 9 بجے کا خبر نامہ دیکھنا ہے اور ٹی وی وے وے کے بڈھے ہو چلے ہو کو پتا بھی ہے جے دنیا کی بند ہے پیا. مصنوعی بارشاں اس وقت دنیا میں برسائیاں جا رہی ہیں اور اس وقت ایسی ٹیکنالوجی موجود ہے کہ اس ٹیکنالوجی رکھن والے جو چاند آسمان تے لکھیا تو انہوں بخا سکتے ہیں. ایسی ٹیکنالوجی روشنیاں دی موجود ہے کہ او آسمان دی طرف کر کے اور ٹیکنالوجی نو جدو استعمال کرتے ہیں تے جو او چاندے نے اس مشین دے ذریعے اس ٹیکنالوجی دے ذریعے آسمان تے لکھیا نظر آ جاندے. مصنوعی بدلو تو انہوں بخا سکتے ہیں. مصنوعی طور تے اللہ تو انہوں آسمان تے لکھ کئی وے او جی میں چاند تے اللہ لکھیا ویکھیا. او بھائی اللہ چاند تے اپنے آپ نو لکھوا کے منوا سکتے ہیں, مجھے نہیں منوا سکتا. کیوں جی چلے آنیا گلہ کر دے ہو؟ یہ ہے وہ دجل اے بے افراد جیدہ سہارا لے کے دجال امتہ نو گمراہ کرے گا, دنیا نو گمراہ کرے گا. تو میں سنا رہا سا حدیث نبی علیہ السلام فرماندے نے اینو قتل کر دے وے گا, اینو حکم دے وے گا اینو ایدہ سر پھے دیو, ایدے جسم دے ہوتے مارو, مار مار کے دا جسم پھیل جائے گا, چوڑا ہو جائے گا. اینا ظلم کرنگے. آکھے گا ماننا مینو رب, آکھے گا میرا رب پہنگا نہیں تو پہنگا. اور مومن کی آکھے گا میرا رب, اوچی بولو, تو پہنگا. وہ غصے جائے گا, آکھے گا انہوں قتل کر دیو. چیریا جائے گا, شیر تو لے کے پیران تک انہوں 2 ٹکڑے کر دیتا جائے گا. سمجھ رہے ہو نا؟ شیر تو لے کے آری نال چیر کے انہوں 2 ٹکڑے کر دیتا جائے گا. اے دجال پھر دے 2 ٹکڑیاں دے درمیان چلے گا. ایک ٹکڑا ایتل پیا ہوئے گا, ایک ایتل پیا ہوئے گا, اے دے درمیان چلے گا. تے چل کے تے پھر لوکاں نو آکھے گا اگر میں اینو پھر زندہ کر دیا تے تسی میں نو رب من لو گے. آکھن گے جی بالکل زندہ کر کے بکھاؤ, کیونکہ مارنا تے زندہ کرنا تے رب دا ہی کام ہے. اے اشارہ کرے گا, اے جوان پھر زندہ ہو جائے گا, اے دا جسم جڑ جائے گا, اے اٹھ کے کھڑا ہو جائے گا. اے دجال نو پوچھے گا ہاں میں دس تو ہون بھی مینو رب مننا کہ نہیں مندا, میں تینو ماریا بھی ہے, میں تینو 2 ٹکڑے کر کے دوبارہ زندہ بھی کر لیا ہے, ہون بھی رب مننا ہے. تے اے مومن آکھے گا آہا اے مومن ہوئے جن نے میرے نبی دیاں حدیثاں پڑھیاں ہون گیاں, جن نے میرے نبی دے فرامین سنے ہون گے, جدہ ایمان مضبوط ہوئے گا. اے مومن آکھے گا ظالمہ ہون تے میں نو پہلے نالوں میں زیادہ یقین ہو گیا کہ تو دجال ہے. آکھے گا او کیویں؟ ایک آکھے گا میرے نبی نے فرمایا سی کہ دجال ایک بار بندے نو مارے گا, دوجی بار زندہ کر کے پھر مارن دے قادر نہیں ہوئے گا. اگر تو رب ہے تو منو دوبارہ مار کے وکھا. نبی پاک فرماندے نے انہوں پھڑے گا, انہوں قتل کرن واسطے ذبح کرن واسطے پکڑے گا. جدو گردن تے سینے نو ہاتھ پائے گا, اے دی گردن تے سینہ تانبے دی طرح مضبوط ہو جائے گا, اے عہدے تے قادر نہیں ہوئے گا. جدو مومن اے دے سامنے کھلو جائے گا, دجال اتھوں نس جائے گا. اگر صحیح معنی ایک مومن ہوئے کنے اور تو ہی تے ٹیران دے ٹیر لگے پھر دے نا پاکستان جو مومن ٹیران دے ٹیر مومن. صحیح معنی ایک مومن ہوئے
ایڈیاں طاقتاں تے قدرتاں والا دجال اس ایک مومن دا مقابلہ نہیں کر سکے گا. جتھے ایک مومن کھلو جائے گا اتھوں نس جائے گا. تسی بھی مومن ہو پہلے آجے 2 سال ویاہ نو لنگ جن پتر نہ ہو تو ہی توید لین ٹر پیندے ہو. بابا جی سنیا تسی بڑے کرنی آلے ہو دے آج کو توید ساڑھے کر بھی کو پتر ہو گئے. وہ ہو جا مومن نا اسی. اب پچھلے دن ایک ویڈیو کسے میڈیا والے نے بنائی تھی انہیں اپلوڈ کی تھی. ایک بی بی اپنا پتر کول با کے ایک مزار تے بیٹھی ہے تے انہیں انٹرویو لیا تے آندی ہے اے میرا پتر انہاں بزرگاں دا ہی کمال ہے, اے بزرگاں دی دین ہے, انہاں منوں پتر دیتا ہے. انا للہ و انا الیہ راجعون استغفر اللہ نعوذ باللہ. اور جیڑی قوم اینا مرے ہوئے قبراں وچ دفن بابیاں دے متعلق یہ عقیدہ رکھے اینا بابیاں پتر دیتا ہے, وہ قوم دجال نو رب کیوں نہ منے گی؟ لوگوں دجال دے فتنے تو بچے آجے. اور میرے پیغمبر نے فرمایا ہے اگر دجال دے فتنے تو بچنا چاہتے ہو, فرمایا کڈا کو سخت فتنہ ہے, وہ اپنے نال لے کے آئے گا ماہو جنتو و نارو. فرمایا اپنے نال جنت بھی لے کے آئے گا تے جہنم بھی لے کے آئے گا. اپنے نال جنت بھی لے کے آئے گا تے جہنم بھی. ایک تو ہمیں چھوٹا دجال بکھاما, یہ تے دجالاں دا ابو ہے نا جنہیں آلے ہونا ہے, انہاں دا پتر ایک چھوٹا دجال آر ربوا چنے اوڑ دے نال ہے گے نہیں. اور قادیانیہ دا مرکز ربوا یہ اتھے بھی ایک جنت تے ایک جہنم ہے. جنت انہوں نے بنائی ہے, بڑے سونے باغ بنائے نے, پھل بوٹے لگے نے, درخت لگے نے, چشمے پانی دے چل دے نے, ویچ انہاں سونیاں سونیاں کڑیاں چھڑیاں نے, آندے نے اے جنت تے آہورا نے. اے مرزا قادیانی نو منن والیاں واسطے وے انہاں جو جڑا مر جاندے او دی قبر اوتھے بناندے نے. تے ایک پاسے چاڑیاں نے, بے جناب پریشان کن حالات, جنگل بیابان ہیں جی, اوتھے کوئی درخت نہیں, کوئی سایہ نہیں. آندے نے اے جہنم قادیانیہ دی, جیڑا نہیں مندا یا جیڑا گناہگار انہوں ایتھے دبیا جاندا ہے. اوے دجالاں دیاں جنتاں دنیا دے. ایک اور بھی جنت دساں, اور دساں میں پریشان نہ ہویا جی, میرے تے غصہ نہ, میں آپ ویکھ کے آیا, میں کوئی سنی سنائی گل تھوڑی کرنا. میں گیا ویکھن, میں کیا ایتھے سنیا جنت, آندے نے جنت دی موری کھلی ہے. جنت دی موری کھلی, پتہ جی کتھے؟ ہاں کتھے والا جتھے ڈنڈے کھاندے وارد پاک بدن شریف, اوتھے جنت دی موری کھلی. ایڈا کو نا, ایڈا کو میرا خیال ایڈا ہی ایڈا کو دروازہ ہے تے او سال پچھو کھل ہے تے ایک کمرہ ہے تے نال بابے اور دی قبر والا کمرہ ہے. تے ادھروں لوکی وڑدے نے کمرے تے دروازے چو لنگ کے تے پھر قبر دے دوالے او چکر لا کے دعا شوا منگے دے باہر نکلی ہوندے نے. تے چونکہ رش ہوندا ہے تے اوتھے سپاہی کھلوتے ہوندے نے, لوکی اوتھے لنگ دے نہیں, او پھر مار دے نے ڈنڈے. او کی مار دے نے؟ اے دنیا دیاں جنتا جے ڈنڈے کھا کے جانا پہندا ہے, لوکاں نے جڑیاں بنائیاں نے. پر جیڑی رب نے جنت بنائی ہے جدو لوگ ایمان والے اس جنت میں جان گے, او دے دروازے تے فرشتے کھلوتے ہوں گے. فرشتے کی آکھن گے سلام علیکم سلام علیکم, اور جنتیو آ جاؤ تواڈے تے سلام ہوئے, طیبتم توانو مبارک ہوئے, فادخلوها خالدین, ایتھے آ جاؤ ہن ہمیشہ ایتھے ہی رہنا. لوکاں دیاں بنائیاں جنتاں دجالاں دیاں نے, کنہ دیاں نے؟ نبی پاک فرماندے نے ماہو جنتو و نارو, اپنے نال بے ایمان جنت بھی لے کے آئے گا, جہنم بھی لے کے آئے گا. تے آپ فرماندے نے جنتو فنارو جنت و جنتو نار. روایت صحیح مسلم دیجئے, فرمایا فنارو جنت و جنتو نار, جیڑی جہنم لے کے آئے گا, آگ لے کے آئے گا, اگر تو انو آگ وچ سٹے ہس کے ٹر جایا جے, کیونکہ او آگ نہیں ہوتے جنت. او دی آگ بولو کیے
جنت ہے، فرمایا جیڑی جنت لے کے آئے گا او دے وچ نہ جایا جے، او دی جنت جیڑی ہے حقیقت وچ رب دی جہنم ہے۔ ہن جدوں نے آ کے وکھانا ہے آ ویکھو میں جنت نال لے کے آیا، تے کئیاں نے بھج پر جنت پہ وڑنا، جڑے ایتھے وڑدے نے انہاں بھج پیا جنت وچ وڑنا، ایمان نال دسو وڑنا ہے کہ نہیں وڑنا؟ اور تسی پکے رہیا جے رب نے جیڑی جنت دینی او آسماناں تے وے، اس جنت دے دروازیاں تے فرشتے ہون گے جڑے سلاماں پیش کرن گے، اور اس جنت وچ داخلے تو پہلا رب میزبانی کرے گا، پتہ جے کا دی مچھلی کھلائے گا، فش۔ ہاں او وزیراں بادیو کی کھلائے گا؟ فش کھلائے گا، مچھلی نال میزبانی رب کرے گا۔ حضرات فرمایا جنت نال لے کے آئے گا، جہنم نال لے کے آئے گا۔ سونیا پھر اس ظالم تو بچیے کیویں؟ فرمایا دی نشانی یہ کہ ہوے گی اکھاں تو ایک آنکھوں دی مٹی ہوے گی، کھبی مٹی ہوے گی تے سجی جڑی ہے نا وہ انج ہوے گی جویں ابریا ہویا انگور ہوندا ہے۔ تے آپ فرماندے نے وَبَيْنَ عَيْنَيْهِ كَافَارًا، او دیاں اکھاں دے درمیان کاف فارا کافر لکھیا ہوئے گا، جنوں پڑھے بھی پڑھ لین گے تے ان پڑھ بھی پڑھ لین گے۔ اس کاف فارا نو جڑے پڑھے لکھے نے او بھی پڑھ لین گے تے جڑے ان پڑھ نے او بھی پڑھ لین گے۔ رب سب نو پڑھائے گا۔ اے دجال جے اے دے فتنے تو بچیا جے، اے دجال جے رب نہیں جے، کافر جے، بے ایمان جے، قذاب جے۔ اور فرمایا اس دوران جدوں وہ دنیا تے پھر رہا ہوئے گا، اللہ حضرت مسیح عیسیٰ ابن مریم نو نازل فرمائے گا۔ مسیح عیسیٰ ابن مریم اترن گے، شام دے اندر اترن گے، شام دے اندر جامع مسجد منارے تے اترن گے، فرشتیاں دے کندیاں تے ہاتھ رکھے ہوں گے، عیسیٰ علیہ السلام اترن گے، اور پھر دجال نو تلاش کرن گے، تے دجال انہاں نو شام دے علاقے چ مقام لد تے ملے گا۔ اے مقام لد ایک پہاڑ ہے، اس پہاڑ دا نام ہے باب لد، اوتھے اس علاقے دے دروازے تے ملے گا۔ پتہ ملے گا کہ میں اے مکے مدینے والا آئے گا، فرشتے نو مار مار کے تے دا منہ پھیر دیں گے شام وال، اے شام وال جائے گا، جدو مقام لد تے پہنچے گا عیسیٰ علیہ السلام دا تعاقب کر دے نو پا لیں گے۔ عیسیٰ علیہ السلام اپنے ہاتھ نال اس بے ایمان نو قتل کرن گے۔ عیسیٰ علیہ السلام اس بے ایمان نو اپنے ہاتھ نال بولو کی کرن گے؟ قتل کرن گے۔ ایک گل جیڑی میں شروع تو سنا رہے ہوں تے رہ ہی چلی ہے، وہ تے میں ضرور سنانی ہے۔ اینو قتل کرن گے تے جننے یہودی نے اونا ساریاں نو بھی نال عیسیٰ علیہ السلام تے اونا نال مسلمان مل کے قتل کرن گے۔ نبی پاک فرماندے نے یہودی جدو انہاں دا مسیحا مر جائے گا نا، قتل ہو جائے گا، ہن یہودیاں نو پے جائے گی اپنی، اے نسدے پھرن گے، کوئی درخت پیچھے چھپے گا، کوئی پتھر پیچھے چھپے گا، فرمایا جیڑی شے پیچھے یہودی چھپے گا نا وہ بول کے آکے گا ایوہ المسلم، ایوہ المسلم، اے مسلمان، آ یہودی میرے پیچھے چھپی آئی، یہودی نو پھڑ کے مسلمان قتل کر دے گا۔ اے یہودی دجال دے پیروکار نے، اے یہودی دجال دا انتظار کر رہے ہیں۔ آنکھوں کے کتے لکھے ہیں، روایت صحیح مسلم دیجئے، حضرت انس رضی اللہ تعالیٰ نے بیان فرماندے نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال یتبع الدجال من یہود اصفہان 70,000 علیہم التیالسیہ، نبی پاک علیہ السلام فرماندے نے دجال آئے گا 70,000 اصفہان دے علاقے دا یہودی اس دجال دا پیروکار بن جائے گا۔ کنے ہزار؟ بولو کنے ہزار؟ 70,000 یہودی اس دجال دا پیروکار بنے گا۔ کس علاقے دا؟ اصفہان دے علاقے دا۔ اوے اصفہان کتھے وے؟ ہاں کچھ ہی بولیا جا ذرا، اصفہان کتھے وے؟ ہائے اسلام دے دشمن بھی اوتھے ہی تے صحابہ دے دشمن بھی۔ نبی پاک فرماندے نے 70,000 یہودی کالیاں چادراں لے کے
کیڑیاں چادراں کالیاں تیلستان ایک علاقہ ہے اتھوں دیاں بنیاں چادراں اے علاقہ بھی کتھے وے ایران وچ اصفہان بھی کتھے وے ایران وچ فرمایا اصفہان دے علاقے دے یہودی 70,000 تیلستان دیاں چادراں کالے رنگ دیاں اپنے اوپر لے کے یہ دجال دے پیروکار بنن گے اور جدو عیسیٰ علیہ السلام دجال نو قتل کرن گے انشاءاللہ اللہ انہاں مسلمانہ دے ہاتھوں جڑے عیسیٰ علیہ السلام دے نال ہوں گے انہاں یہودیاں دا قلع کما کروائے گا کچھ عیسائی قتل ہو جان گے کچھ عیسائی مسلمان ہو جان گے یہودی ختم ہو جان گے جدو یہودی ختم ہو جان گے پھر اس پوری دنیا تے اگر کوئی نام لیوا ہوئے گا تو صرف اللہ وحدہ لا شریک دا نام لیوا ہوئے گا شرک مک جائے گا کفر مک جائے گا اللہ اللہ اے جے دجال او کو سمجھ آئی جے ہون جے نکل آیا تے پہچان لو گے تے او کسے جگہ تے بجے آجے کسے جگہ تھے بجے بڑی مشہور روایت حضرت تمیم داری رضی اللہ عنہ والی وقت زیادہ ہو گیا وگرنہ میں وہ بھی سناندہ حضرت تمیم داری ایک دن فرماندے نے نبی پاک علیہ السلام بڑے خوش صحابہ نے فرمایا آج میں نے بڑی خوشی صحابہ نے کہ اللہ دے رسول کیوں فرمایا جیڑی گلہ تو انہوں میں دسنا نا تمیم داری آیا تو انہیں میریاں ساریاں گلہ نہیں تصدیق کر چھڑی دجال دے متعلق اللہ دے نبی تمیم داری نے کی آکھے ہے فرمایا تمیم داری آندہ اسی کشتی سفر کر رہے سا ساڑی کشتی ڈول دی نا پانی انہوں تکیل دا کئی مہینہ بارے انہوں تکیل دا رہا اپنی منزل اسی کھو چکے سا اے سانو ایک جزیرے دے کنارے تے لے گیا تے جزیرے دے کنارے تے جدو اسی پہنچے اسی اترے تھلے تے اوتھے ایک عجیب قسم دا جانور نہ او دا سر نہ منہ کوئی شاید نظر ہی نہیں سی ہوندی گول مول وال ہی وال ہے سن کوئی شاید نظر سر منہ لبدا ہی کوئی نہیں سی تے او بولن لگ پیا آندا تسی کون ہو انہاں کہا جی تو کون ہے اسی تے رستہ پٹکے مسافر آ سانو کشتی نے ایتھے لے آندا انہاں کہا اچھا آ جاؤ پھر تہاڈا انتظار ہو رہا ہے اندر لے گیا انہاں نو اندر جزیرے دے اندر اوتھے ایک عمارت دے وچ فرماندے نے تمیم داری بڑا لمبا چوڑا ہوتا قد ہے اور بڑی عجیب قسم دی دی کیفیت ہے ایسے طریقے نال بنے ہے کہ اج تک یہو جا پکا بجا کہنو اساں ویکھیا ہی نہیں سنگنا نال بنجے ہے تے اونے کئی گلاں پوچھیاں نبی پاک دے متعلق گلاں پوچھیاں فلانے چشمے دے متعلق گلاں پوچھیاں فلانے دریا دے متعلق گلاں پوچھیاں فلانے سمندر دے متعلق گلاں پوچھیاں جیڑیاں پوچھدا گیا اسی دس دے گئے کہ انج تے او بھی اگوں تصدیق کردا گیا آندا ہے اونے سانو پوچھیا کہ سناؤ وہ جڑا نبوت دا دعویٰ کرنے والا ہے وہ دے متعلق کی آندے ہو ہے وہ جناب اس وقت مدینے چے مکے جو ہجرت کر کے مدینے جا چکے ہیں تے پھر وہ دی کی کیفیت ہے عرب دے ہوتے انہیں غلبہ پا لیا ہر پاسے وہ دی چرچے نے تے انہیں آکھیا جے وہ دی لوگ مان لیں گے تے بچ جان گے وہ دی لوگ مان لیں گے تے بچ جان گے تمیم داری رضی اللہ عنہ فرماندے نے اسی حیران تے پریشان ایک کون ہے آخرکاروں نے تعارف کون ہے کہا میں دجال ہاں تے میں انتظار ہے چاہ کدو اللہ مینوں یہ تو کھول دے تو میں باہر نکلا اے حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ نے واپس آئے مسلمان ہوئے نبی پاک نو آگے ساریاں خبران دی دیاں نبی پاک علیہ السلام نے پھر زمین تے اپنا عصا ماریا اور فرمایا لوگوں سنو اے مشرق والی سائیڈ تے کہہ دے مشرق وچوں نکلے گا کتھوں نکلے گا مشرق وچوں نکلے گا اور میں دسا مدینے تو مشرق والی سائیڈ کیڑی بندی ہے مدینے تو نبی پاک نے مدینے سے کھلو کیا کہنا مشرق مدینے تو مشرق والی سائیڈ بندی ہے عراق کوفہ اور آج تک جننے فتنے نکلے نے نا ایتھوں ہی نکلے نے حضرت علی نو قتل کیتا گیا تھے کوفے حضرت حسین شہید ہوئے تھے کوفے حضرت حسن و زہر دیتا گیا تھے کوفے حضرت عثمان دے خلاف بغاوت اٹھی تھے کتھوں کوفے چوں اور میں حضرت عمر دا قاتل آیا تھے کتھوں کوفے چوں ہاں کچھ زیادہ ہی حق بیانی نہ ہو جائے سبحان ربی کا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا
من यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। 6 तारीख बरोज़ इतवार जामे मस्जिद इब्राहिम खलील अबुल फतेह अली इथों 7 किलोमीटर के फासले ते वे उत्थे साथियों मेरा प्रोग्राम रखे है। मगरब तो बाद इशा तो पहला ख़त्म हो जाएगा, खाने का भी आंदे ने इंतज़ाम होएगा। जेड़े अहबाब कुर्बो जवार दे ने सारे पहुँचे अज 6 तारीख बरोज़ इतवार मगरब इंशाल्लाह मैं उत्थे ही पढ़ांगा जाके, और मगरब तो फौरी बाद दर्ज शुरू हो जाएगा। इशा तो पहला प्रोग्राम ख़त्म हो जाएगा। अहबाब ज़रूर शिरकत फरमाया जी। साढ़े एक जमाती साथी अकबर साहब इलैक्ट्रीशियन, उन्हों की दुकान है बाजार, उन्हों का भतीजा वो एक्सीडेंट होया तो वह बाजू फ्रैक्चर हो गया। दुआ करो अल्लाह ताला उस बच्चे को सेहत कामला अजर अता फरमाए। और जेड़े बीमार ने सारे बीमारां वास्ते दुआ सेहत दी करो, अल्लाह सब नूं सेहत कामला अजर नसीब फरमाए। जेड़े फौत हो गए ने अल्लाह उन्होंने अपनी रहमत नाल जन्नत विच आला मुकाम अता फरमाए। जेड़े अल्लाह परेशान ने किसी मसले के अंदर अल्लाह उन्हां दी हर किस्म दी परेशानियां दूर फरमाए। बे औलादां नूं अल्लाह नेक औलाद नसीब फरमाए। अल्लाह तंग दस्तां दी तंग दस्तियां मकरूज़ां दे कर्ज अपनी जनाब तो अदा फरमाए। अल्लाह तुहाडे सारियां ते रहमत नाज़िल फरमाए। अल्लाह जिन्ने इत्थे बैठे ने मर्दो खवातीन इन्हां सारियां दी जायज़ हाजतां पूरियां फरमा। अल्लाह इन्हां सारियां नूं दज्जाल दे फितने तो मेरे समेत महफूज फरमा। अल्लाह सानू सारियां नूं हर किस्म दे फितने दे शर तो महफूज फरमा। अल्लाह सानू ईमान दी इस्तकामत अता फरमा। अल्लाह तौहीद ते इस्तकामत अता फरमा। ईमान दी मजबूती नसीब फरमा। अल्लाह फितनियां दे दौर विच सानू तौहीद और ईमान उत्ते कायम ते दायम फरमा। अल्लाह सानू कुफर दा मुकाबला करने दी तौफीक अता फरमा। मुसलमान और इस्लाम वालियां नूं अल्लाह गलबा नसीब फरमा। और एक ऐलान छोटा जिहा दरखास्त अपील है। साढ़े एक साथी माशाल्लाह रावलपिंडी के अंदर वो एक मदरसा और मस्जिद बना रहे हैं, जगह उन्हें खरीदी है, और ऐसी जगह तो जिथे मस्जिद और मदरसा साडा जमात का कोई नहीं अहले हदीस, उत्थे वो बच्चियां दा मदरसा और नाल मस्जिद की तमीर, उन्हें एक मकान खरीदी है, उन्होंने मस्जिद की सूरत तब्दील करना है, और काफ़ी सारा उन्होंने उत्ते कर्ज है, कोई काफ़ी लाख रुपये उन्होंने को 25-26 लाख शायद कर्जा भी देना है। तो वो तशरीफ ले आए ना रावलपिंडी तो मैं उन्होंने बड़ी चंगी तरह जानना, तो दा फरेब वाला गल रौला कोई नहीं, गल सच्ची खरी है। तो सारे भाई उन्होंने ज़्यादा तो ज़्यादा तावन फरमाया। जो आलम दीन ने माशाल्लाह खुद ते नाल वो मस्जिद मदरसा से तमीर कर रहे हैं, क्योंकि उत्थे ज़रूरत है। सब भाई उन्होंने तावन करे, अल्लाह तुम जज़ाए खैर अता फरमाए। रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसना व क़िना अज़ाबन नार रब्बना तक़ब्बल मिन्ना इन्नक। अच्छा एक गल बह जाओ, एक मिनट बह जाओ। एक गल जी दसनी सी वो रह गई, हदीस में जी सुना रहा था बेची रह गई। नबी पाक को पूछा कि दज्जाल दे फितने तो बचना किवें? फरमाया सूरत कहफ दियां पहलियां 10 आयतां रोज़ पढ़िया करो, पहलियां ते पिछलियां, पहलियां ते पिछलियां 10 आयतां रोज़ तलावत करया करो, समझ के पढ़िया करो। इंशाअल्लाह अद्धा दज्जाल दे फितने तो महफूज फरमा लेगा। ये सूरत कहफ दियां पहलियां ते आखिरी आयतां च अल्लाह ने ऐसी खैर रखी है कि जिहदे नाल इंशाअल्लाह इंसान दज्जाल दे फितने तो बच जाएगा। सब भाइयों नूं, सब भैनों नूं, बीबियां बंदियां नूं, बच्चियां जवानां बुढ़ियां नूं मैं दरखास्त करांगा, औखे होवो भावें सौखे होवो, टिल ला के ना एक बारी ये 20 आयतां सूरत कहफ दियां 10 पहलियां ते 10 पिछलियां याद कर छड़ो। करोगे इंशाअल्लाह, ज़बानी याद कर छड़ो, रोज सवेरे भी ते शामी भी ये आयतां पढ़िया करो। इंशाअल्लाह अल्लाह दज्जाल दे फितने तो बचा लेगा। अल्लाह मैनू तुहानू अमल दी तौफीक अता फरमाए। सुभान रब्बिक रब्बिल इज्जति नजमी इला